Islamic Research Center. رحمتوں کے کھل گئے خزانے، مغفرت کے مل گئے بہانے، موسم بہار لوٹ آیا، گاؤ رب کی حمد کے طرح۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بولو نیکیوں کی میٹھی بولی، الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد، محترم سامعین حضرات، اللہ مالک الملک نو اپنے بندیاں دے نال بڑی محبت ہے۔ جڑے اللہ دے بندے نے، اللہ نو اپنے بندیاں نال بڑا پیار ہے۔ ان اللہ بالناس لرؤوف الرحیم، اللہ اپنے بندیاں تے حد درجہ شفقت کرنے والا اور انہاں تے رحمت کرنے والا ہے۔ اسے بات دا نتیجہ ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا، بندہ نیکی دا ارادہ کردا ہے، اللہ حکم فرماندے نے اس بندے دے کھاتے اندر ایک نیکی لکھ دیو۔ اے اللہ دا بندہ جس وقت اس نیکی تے عمل کردا ہے، اپنے ارادے نو عملی شکل اپناندا ہے، تو اللہ رب العالمین حکم ارشاد فرماندے نے ایک نہیں بلکہ 10 لکھ دیو۔ من جاء بالحسنات فلہ عشر امثالھا۔ اور بندہ گناہ دی نیت کردا ہے، گناہ لکھیا نہیں جاندا، اور جے کر لے تے پھر کتنے لکھے جاندے نے؟ جتنا گناہ کرے اتنا ہی لکھیا جاندا ہے۔ اے اللہ دی اپنے بندیاں دے نال کمال درجے دی محبت ہے۔ اور پھر تسی دیکھ دے ہو کہ جنت اللہ دی رحمت دی نشانی ہے، تے جنت دے 8 دروازے نے۔ جہنم اللہ دے غضب دی علامت ہے، تے جہنم دے 7 دروازے ہیں۔ اللہ رب العالمین اپنے بندیاں نو اے پیغام دینا چاہندے نے کہ میں تواڈے نال حد درجہ محبت کرن والا اور تواڈے تے رحمت کرن والا ہاں۔ میرا دل کردا ہے میرے شیخ خان نے جڑی اگ بالی ہے میں او دے تے پانی پا دیا۔ کیوں جی؟ میرے محترم بھائیو،
اللہ رب العالمین نے اپنے بندیاں تے کمال درجے دی شفقت اور مہربانی فرمائی ہے، لیکن بندے اللہ والے بن جان تے پھر اللہ انہاں تے رحمت کر دے نے۔ نبی علیہ السلام دے ایک مشہور صحابی نے حضرت ہانی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول آئے، فرماندے نے اللہ دے نبی کوئی ایہو جہا عمل دس دیو میں او عمل کراں تے سیدھا اللہ دی جنت اندر داخل ہو جاواں۔ آپ علیہ السلام نے کوئی گھنٹوں دا واز نہیں کیتا، صرف 2 جملے ارشاد فرمائے، فرمایا ان من موجبات المغفرہ بذل السلام و حسن الکلام، فرمایا کہ بے شک اللہ دی مغفرت نو، اللہ دی رحمت نو، اللہ دی بخشش نو واجب کرنے والی جو چیزاں نے بذل السلام انہاں چو ایک ہے کہ سلام نو عام کرنا۔ جیڑا بھی ملاقات ہوئے کسے بندے دے نال بھی تواڈی راہ جاندیاں بیٹھک ہو جاندی ہے، تسی جان دے ہو نہیں جان دے، ملاقات ہوندی ہے، اس نو السلام علیکم کہو۔ فرمایا وا حسن الکلام، جدوں بھی کسے نال گل کرو تے اچھے انداز وچ گل کرو، اعلیٰ اخلاق دے مالک بن جاؤ، خوش مزاجی دے نال تسی او دے نال گفتگو کرو، تواڈے جانے تو بعد بھی بندہ یاد رکھے کہ فلاں بندے دے نال میری ملاقات ہوئی سی۔ تے جے ایہو جے بول بولے کہ او پچھلیاں نو بھی وصیت کر کے جائے کہ فلاں بندے دے متھے نہ لگنا، بڑا پیڑا بندہ جے، زبان دا بڑا کڑوا ہے، الفاظ بہت تلخ اختیار کردہ ہے۔ میرے محترم بھائیوں، آئیے غور کیجئے، اللہ رب العالمین نو اپنے بندیاں دے نال محبت بڑی ہے، ایسے واسطے مالک نے تیری میری بخشش واسطے بہانے بنائے نے۔ فرمایا کہ اگر اللہ دی جنت حاصل کرنا چاہندے ہو سلام نو عام کرو، وحسن الکلام تے لوگاں نال اچھی گفتگو کرو۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، ان اللہ بالناس لرؤوف الرحیم، ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ کتے او مالک اعلان فرماندہ ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ اپنے بندیاں دے نال بڑیاں محبتاں کرن والا، کتے اللہ فرماندے نے وَرَبُّكَ الْغَفُورُ ذُو الرَّحْمَةِ لَوْ يُؤَاخِذُهُمْ بِمَا كَسَبُوا لَعَجَّلَ لَهُمُ الْعَذَابَ۔ قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ، او اللہ حد درجے گناہاں نو معاف کرن والا، اپنے بندیاں دے نال محبتاں کرن والا۔ غفور بھی مبالغے دا سیگا، ودود بھی مبالغے دا سیگا۔ اللہ فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔
آئیے میرے محترم بھائیو اللہ دی اپنے بندیاں دے نال محبت ویکھنی ہے تے اس بات تو اندازہ لگا لیجئے ایک بندہ غلطی دے نال بھول کے لا علمی دے اندر گناہ کر لیندا ہے پھر اس نو احساس ہوندا ہے کہ میرے تو غلطی ہو گئی اپنے مالک دی نافرمانی ہو گئی اے اللہ دے سامنے سر بسجود ہو جاندا ہے اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے اللہ اے دے گناہ معاف کر دیندے نے قرآن اعلان کر رہا ہے والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ فرمایا او بندے جو لا علمی دے اندر نادانی دے اندر غلطی کر بیندے نے اپنی جان تے ظلم کر لیندے نے پھر فوراً اللہ دی طرف رجوع کر دے نے اپنے گناہاں دیاں معافیاں منگ دے نے اور اس انداز نال منگ دے نے اللہ تو آکھے آسی غیر تھی نہ منگی تے میرے کولو منگدا نہ سنگی اللہ اپنے ہی فضلوں عطا کر دے میری معاف ہر ایک خطا کر دے اللہ ساڈے ہتھاں نو خالی موڑی نہ اللہ ساڈے ہتھاں نو خالی موڑی نہ ساڈے دلاں دی آس نو توڑی نہ اس انداز دے نال معافیاں منگدا ہے اللہ فرماندے نے والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون کتے اللہ فرماندے نے انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما اللہ رب العالمین اس بندے دے گناہ معاف کر دیندے نے جو لا علمی دے اندر غلطی ہو جانے تو بعد فوراً نادم ہو جاندا ہے شرمندہ ہو جاندا ہے اپنے گناہاں دیاں معافیاں منگ لیندا ہے بلکہ اللہ اپنے بندے دے نال اس طرح محبت کر دے نے کہ اے دے گزشتہ گناہاں نو بھی نیکیاں بنا دیندے نے قرآن اعلان کر رہا ہے الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما اللہ فرماندے نے او لوگ جو ایمان لے آئے اور عمل صالح کیتے اللہ دے حضور اپنی غلطیاں تو تائب ہندے نے اللہ فرماندے نے فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات اسی ایسے بندیاں دے گناہاں نو بھی نیکیاں بنا دینے ہیں اے اللہ دی اپنے بندیاں نال محبت ہے کہ نہیں گناہ دی معافی مانگدا ہے گناہ بھی معاف نے اور اللہ گناہ نو نیکی بنا دیندے نے بلکہ او مالک اعلان کردا ہے کہ تسی میرے سامنے آؤ تے صحیح اپنے گناہاں دی معافی منگو میرے سامنے کھڑے ہونے تو ڈر جاؤ میں تانوں دوہری جنت عطا کراں گا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ
ربکما تکذبان۔ پھر اللہ رب العالمین اپنے بندیاں نال کس طرح محبتاں کردے نے۔ حضرات غور کیجئے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ اللہ دی رضا واسطے اللہ دی راہ دے اندر ایک کھجور صدقہ کردا ہے، اللہ اس کھجور نو اپنے دائیں ہاتھ دے نال قبول کردے نے اور ایدی اس طرح پرورش کردے نے۔ فرمایا جس طرح تسی گھوڑے دا بچہ لے کے او دی پرورش کردے ہو حتیٰ کہ او گھوڑے دا بچہ سواری دے قابل ہو جاندا ہے، جنگ دے اندر شامل ہونے دے قابل ہو جاندا ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ اس کھجور کیتی ہوئی جو صدقہ کھجور کیتی ہے اللہ رب العالمین اس نو اس طرح پال دے نے، ایدی پرورش کر دے نے کہ اے پہاڑ دی طرح ہو جاندی ہے۔ اے اللہ دی اپنے بندے دے نال کمال درجے دی محبت ہے کہ نیکی تھوڑی کیتی ہے اللہ اجر زیادہ عطا فرماندے نے۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی اپنے بندیاں دے نال محبت دیکھنا۔ آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رات نو نیت کر کے سوندا ہے کہ میں صبح فجر دی نماز صبح تہجد دی نماز ادا کراں گا، لیکن ایدے تے نیند غالب آ گئی، بیدار نہیں ہو سکیا، نبی علیہ السلام نے فرمایا اس نے نیت کیتی سی اے ساری رات ستا رہا، ایدی نیند ایدے واسطے صدقہ ہے اور اللہ اس نو رات دے قیام دا اجر بھی عطا فرما دیں گے۔ اے اللہ دی اپنے بندیاں دے نال محبت ہے۔ اس مالک نے اعلان فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم، کتے اللہ فرماندے نے واللہ رؤوف بالعباد۔ اللہ دی قسم ہے اللہ بہانے لب دینے کسے طرح میرے اے بندے جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان، کیونکہ اللہ نو اپنی مخلوق دے نال محبت بڑی ہے۔ اور آئیے میں جس بات دا پیغام دینا چاہنا، اللہ دی قسم ہے اللہ اپنے بندیاں دی توبہ قبول کر دینے، انہاں دے گناہ معاف کر دینے، لیکن اللہ اس بندے دے گناہ معاف کر دینے جو اللہ دی مخلوق تے رحمت کردہ ہے۔ اللہ اس بندے تے رحمت کر دینے جو اللہ دی مخلوق تے رحمت کردہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے کہنے لگے اللہ دے نبی میں اپنی جس وقت بکری نو بھی ذبح کرنا میں او دے تے بھی رحمت کرنا، او دے تے بھی رحم کرنا۔ کی مطلب کہ میں اپنے اوزار نو اپنی چھری نو تیز کر لینا تاکہ اس ذبح ہونے والی بکری نو زیادہ تکلیف نہ ہوئے، اور جس وقت میں اس نو زمین تے لٹانا بڑے پیار دے نال زمین تے لٹانا، نبی علیہ السلام نے فرمایا کہ اس بکری تے رحم کرنے دی وجہ تو اللہ بھی تیرے تے رحمت فرمائے گا۔ تو اللہ دی مخلوق تے رحمت کیتی، اللہ تیرے تے رحمت فرمائے گا۔ میرے محترم بھائیو، بڑی مشہور حدیث ہے صحیح بخاری دے اندر، نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ سفر تے جا رہا سی، سخت گرمی سی، پیاس دی شدت دے نال نڈال ہو گیا، دور دور تک پانی تلاش کیتا، ایک کنواں نظر آیا، اے فوراً کنویں دے اندر اتریا، جی بھر کے اس نے پانی پیتا، اپنی پیاس بجھائی، کنویں چو باہر نکلیا، چند قدم آگے چلیا، انہیں دیکھیا ایک کتا، اللہ دی مخلوق ہے نا، ایک کتا جو کہ پیاسا ہے گیلی مٹی نو چاٹ رہا ہے، گیلی مٹی نو چاٹ رہا ہے پیاس دی شدت دے نال۔ اس بندے نو فوراً اپنی پیاس دا احساس ہویا، اے فوراً کنویں دے اندر اتریا کہ میں اس پیاسے کتے نو پانی پلا دیاں، کوئی برتن اے دے کول نہیں، اس نے اپنا موزہ اتاریا، اس نو پانی دے نال بھریا، ہن کنویں چو باہر نکلنے دا ارادہ ہے لیکن ہاتھ وچ موزہ پکڑ کے باہر نکلیا نہیں جاندا، اس نے اس موزے نو اپنے منہ دے اندر لے لیا،
کنویں دی منڈیر نو پکڑدا ہویا باہر آ گیا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس نے او پانی اس کتے نو پیش کیتا, کتے نے جی بھر کے پانی پیتا. اللہ رب العالمین نے فشکر اللہ فغفر لہ, اللہ نے اس بندے دی قدر کیتی اور اے دے گناہاں نو معاف کر دیتا, کیونکہ اس نے اللہ دی مخلوق تے رحم کیتا. تیسری بات نبی علیہ السلام نے فرمایا پہلے زمانے دے اندر ایک مالدار شخص جدو بھی او دے کول کوئی قرضہ لین واسطے آندا تے اس نو او قرضہ دے دیا کردا, اور جس وقت قرضے دی وصولی واسطے اپنے کسے ملازم نوکر نو بھیجدا اس نو نصیحت کردا کہ اگر تو دیکھیں کہ ایک قرض خواہ قرض لین والا اے تنگ دستے تے اینو مزید مہلت دے دے, پھر وقت آ گیا پھر او رقم ادا کرنے دی طاقت نہیں رکھدا, حالات دی تنگی دی وجہ تو مزید مہلت دے دے. اگر دیکھنا ہے کہ ایسا شخص بالکل ہی حالات تو تنگ ہے جدا اپنے کردہ نظام بھی نہیں چلدا, او دے تے مزید آسانی کر دے, انہوں ویسے ہی معاف کر دے. صرف اللہ دی مخلوق تے رحمت کردہ ہے, اللہ دی مخلوق تے مشکل نہیں لے آندا, اللہ دی مخلوق واسطے آسانی پیدا کردہ ہے. میرے محترم بھائیو, نبی علیہ السلام نے فرمایا اے بندہ جدوں فوت ہو گیا اللہ رب العالمین پوچھ دے نے میرے بندے کوئی نیکیاں بھی لے کے آیا ہے کہ نہیں, تے آندہ ہے مالکہ کوئی نیکیاں دے بہت بڑے انبار تو نہیں لے کے آیا, ہاں ایک نیکی ضرور ہے کہ میں تیرے تنگ دست بندیاں تے آسانی کریا کردہ سی, اور نیت میری ایسی لعل اللہ ان یتجاوز عنی, نیت میری ایسی کہ شاید میرے اس عمل دی وجہ تو اللہ میرے تے رحمت فرما کے میرے گناہ تو درگزر فرما دے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فتجاوز اللہ عنہ, اللہ رب العالمین نے فرمایا تو میری مخلوق تے رحمت کردہ سی, میں مالک ہو کے تیرے تے رحمت کیوں نہ کراں, جا میں تیرے گناہ معاف کر دیتے. تو میرے محترم بھائیو, اگر اسی کسے واسطے آسانی پیدا نہیں کر سکتے تو پھر لوگاں دے رستے دے اندر کانٹے بھی نہ بچھایا کرو, لوگاں دے رستے دے اندر روڑے نہ اٹکایا کرو. لوگاں دے معاملات دے اندر اگر آسانی کرنا نصیب ہو جائے بڑی سعادت مندی دی بات ہے, لیکن اگر اے ایسا شرف حاصل نہیں ہوندا تے لوگاں واسطے مشکل بھی کھڑی نہ کرو. نبی علیہ السلام نے فرمایا ایک شخص اور رستے چو گزر رہا سی, اس نے ایک خاردار جاڑی نو دیکھیا, اس نے فاخرہ اس جاڑی نو اکھیڑیا اور رستے تو دور گرا دیتا. فشکر اللہ فغفر لہ, اس نے ایک کام اس واسطے کیتا کہ اللہ دی مخلوق تے کوئی مشکل نہ آئے, اللہ دی مخلوق نو کوئی پریشانی نہ آئے. فشکر اللہ فغفر لہ, اللہ رب العالمین نے اس بندے دی اس نیکی دی قدر کیتی اور اے دے گناہاں نو معاف کر دیتا. اللہ رب العالمین اپنے بندیاں دے نال بڑی محبت کردہ ہے, لیکن بندیاں نو بھی چاہیے ہے کہ اپنے اس مالک دے نال محبت کرن. اس دے نال محبت کرنے دا انداز اے ہے کہ او دی عبادت دے اندر کسے نو شریک نہ کرن, اور اپنا ہر عمل اللہ رب العالمین دے اتارے ہوئے احکامات دے مطابق بجا لے آن, اور نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے نو اپنا اوڑنا اور بچھونا بنا لین. اے ہوئی ساڈی دعوت ہے, اے ہوئی فکر ہے. اللہ رب العالمین ساڈے ساریاں دے اعمال درست فرما کے اللہ رب العالمین ساڈے گناہاں دی مغفرت فرما دے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.